مضبوط طریقے نال ساری رات نبی پاک دی اور نبی پاک دی آل دے ذکر سنو گے گرامی قدر وقت دی قلت میں جو کہ سیالکوٹ ایک پروگرام تے پہنچ رہی شاہ جی دے حکم دے مطابق میں حاضر ہوں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا ایتھا النفس المطمئنہ فرمایا اے اطمینان والی جان اے سکون والی جان ارجعی الى ربک راضیۃ مرضیہ لوٹ اپنے پروردگار وال اس حالت کے اندر کہ تو اودے تے راضی ہے وہ تیرے تے راضی ہے فادخلی فی عبادی بس داخل ہو جا میرے بندیاں وچ وادخلی جنتی اور میری جنت وچ داخلہ کر اس آیت مبارکہ جب اللہ تعالیٰ نے نفس مطمئنہ کو مخاطب فرمایا لفظ اطمینان کی تفسیر کرتے ہیں حضرت علامہ اسماعیل حقی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ انسان کو غم پریشانی دکھ علم کے بعد جڑی خوشی ملے انہوں اطمینان کیا جا رہا ہے اللہ بذکر اللہ تطمئن القلوب انسان کی زندگی جو دکھ زیادہ تے سکھ تھوڑے ہوتے آدم علیہ السلام دی مٹی میں جدو گویا گیا تے دکھاں دی بارش نال گویا گیا اللہ نے ارشاد فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے پھر ہر تنگی دے بعد آسانی ہے ادھر بھی یسر دیکھ لے ایک یسر اللہ نے ایک آسانی دو تنگیاں دے درمیان رکھی میاں صاحب فرما دے دکھ سادا سکھ داد کدائیں انسان کو دکھاں دے بعد جو خوشی ملے ان کو اطمینان کر دے علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمۃ اللہ نے فرما دے کہ انسان دی آنکھ دے سامنے وہ ساری کائنات اجڑ جاوے اور سے غم دی کیفیت جو انسان کو اللہ دے ذکر چ جو سکون ملے جو مچھلی میں پانی سے سکون ملدا ہے او میں اطمینان کر دے آئیے نوجوانوں اے آیات بینات لے کے کربلا دے ٹیلے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلی گئے کملی والے نے فرمایا قرآن اہل بیت دے نال تے اہل بیت قرآن دے نال پتہ چلیا اگر قرآن دی سمجھ نہ آوے تے نبی دی آل نو سمجھ نہ پوے گا تے جے آپ دی سمجھ نہ آوے تے قرآن سمجھ نہ پوے گا قرآن آل سمجھا رہے تے آل قرآن سمجھا رہے آئیے اے آیات بینات لے کے کربلا دے ٹیبے تے امام حسین دی بارگاہ چ چلی ہے تے عرض کریے سونیا ذرا عادت سے جے نفس مطمئنہ کیوں کہتے ہیں پڑھا قرآن جاکو سبحان اللہ ایڈی ڈیلی سبحان اللہ میرے کو پڑھیا نہیں جاندا تو میرے مزاج دا پتہ ہے مینوں تواڈے نروان والے مزاج دا پتہ ہے اپنا جنازے دا ہاتھ چکو تے چلیے کربلا اونچا بولو سبحان اللہ سٹیج والے ذرا انہاں نوں دسیا جے نبی پاک دا ذکر سن کے کیویں سبحان اللہ کہندی میں دعا کرنا سادات کرام علماء سارے سٹیج والے آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اے سارے اپنی آمین الحاج کر کے آوے اور ہاتھ چوکے جڑا یہ تو اونچا بولے رمضان شریف ہے اپنے ابو نال نمرہ کر کے آوے ہن جڑا یہ تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ ہی آ جاوے تیرا کی جاندا جڑا یہ تو اونچا بولے نو جاگ دے محفل امام حسین تے ہن ہاں دے نانے دی زیارت عطا فرما اللہ نے رضا فرمایا یا النفس المطمئنہ ارجعی اللہ کا ذکر کری جا رہے
ذکر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ دی نکی جی سکینہ پھیروں دی ہے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ پتہ نہیں کب اللہ دے مدانے حسین اللہ دا ذکر کے پھرنا تو سکون پہ مل جائے سرنے دے دی دون پہ چڑے آئے اللہ دا ذکر کری جائے کری جائے حسین اللہ کا ذکر کری جا رہا انہوں نفس مطمئنہ کہتے ہیں رضوی صاحب جے کو ناراض نہ ہوئے تو میں کہہ دے میں یا ایتھا النفس المطمئنہ اے حسین میں ترجمہ کر رہا نفس مطمئنہ اے حسین ناروال والے ہو کھاچ کی کمیت ہوئے تے رات نیند نہیں ہوتی 71 لاشاں دا ڈھیر سامنے پترہ دیا لاشاں سجے پاسے بینا دیا لاشاں کھبے پاسے بھانجیاں تے بھتیجیاں دیا لاشاں تے پیچھے غلامہ دیا لاشاں ایک لاش بھی بیگانی نہیں سارے اپنے تے لاشاں دے ڈھیر جو کھلو کے نا تے نا سامان وال ویک کے پہ پوچھ دے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کر دے ماں پترہ دیا لاشاں تے ٹکڑیاں جو کھلو کے نا تے اس طرح آسمان وال ویک کے پوچھ دے راضی ہیں کہ ہوتے ماں تو آواز آئی حسین تو راضی ہیں آسمان وال ویک کے دی دی قاسم دے کے بھی راضی ہیں میں اکبر دے کے بھی راضی ہیں میں عباس دے کے بھی راضی ہیں حسین دے کے بھی راضی ہیں میں مدینہ شریف کربلا آیا نہ والا دے کے راضی ہیں دل کی بھی اللہ تو بھی راضی ہیں آواز آئی ارجعی الی ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا جے بھی میری روزہ پوچھنے والے آؤ میرے نام مر چلے میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام پہ مر جائے میں اودے تے بھی راضی تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سبحان اللہ اکھا جڑا قیامت تک حسین تیرے نام دا نعرہ مار کے مر جائے مودے تے بھی راضی شاہ جی میرا دل کردا میں دا ساری بات کا ترجمہ عارفان سلطان عمدۃ الکاملین قطب المکملین حضرت سخی فنا فی اللہ رکافی ہوں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ دے قلب دنوں کے شاہ جی میں نے کہہ دے شیر پڑھو تو پہلے بندیاں نو بٹھا دو میں تو انہوں بالکل نہیں کہنا بیجو میں نے انتظامیہ والے پیغام بھیجا کہ بندیاں نو کہہ دو بیجو اسے کی جملہ کہوں گا کہ تماشے کھلو کے بیکھی دے ملاد بیٹھ کے سنی دے مرضی تو آڈی ہے یا تو آڈا نبی دی معافت جو بیٹھنو دل نہیں کردہ یا نبی دا تو انہوں بٹھاو نبی نہیں گل کو یہ کہ ہے مرضی تو صاف نہیں کرنی ہے بھائی انہوں میں پڑھا پیر باہو دے دربار تے لے چلا جو کچھ جو سبحان اللہ بولو تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنے کی مت کے دے کو شہید نہ ہو جائے یا اچھا بولو فرشتے جھوک جو کہ دوسرے میں کہن آؤ بستی ہے جتے نبی دے دوترے دا ذکر ہوں دے سنی سبحان اللہ کہہ کے جاندے عارفان سلطان نے فرمایا عاشق ہوئے
کربلا دے میدان جو سب کو قربان کر کے بھی مطمئن ہے انہیں آکھا جی میں تو راضی ہوں انہیں میں راضی ہوں یہ تو میں نبی دے موڑیاں تے بٹھا کے راضی ہوں تے میں پھر بھی راضی ہوں یہ تو میں نیزے دی نوک تے چڑھا کے راضی ہوں میں پھر بھی راضی ہوں اور نبی دے موڑے تے بھی کھڑ گیا اور نیزے دی نوک تے بھی چڑھ کر کے چڑھ گیا اور نہیں بولے آکھا نہیں شکوا نہیں کیتا شکایت نہیں کیتی اس حسین دا کی مقام عرض کراں یار بیڑا پیا ایک نبی دے موڑیاں تے جاوے لارباد والے تھوڑا جا پچھا بولیا جو سبحان اللہ ظفر باد لسانی ساؤنڈ والے بھائی بران آئے اتنا بڑا اس دن انہاں دا پروگرام ظفر باد دا مرکزی تے کل پاکستان محفل نعت میں حاضر نہ ہو سکیا چونکہ میرے دل دا پرابلم تھوڑی طبیعت زیادہ خراب ہو گئی تو میں نہ آ سکیا یہ نہ سمجھو کہ نہ ٹائم نہیں سی لیا بالکل لیا سی اور میں آنا بھی سی مگر اچانک طبیعت دی خرابی دی وجہ تو میں حاضر نہ ہو سکیا میاں شفیق صاحب مختلف علاقے تو لوگ پورے ماشاءاللہ پورے ڈویژن جو آئے نے انہیں سارے کہنا بور نہیں پہنا میں یعقوب رضوی صاحب تے پیر صاحب قبلہ بھی فرما دینا ہے ساڑھے کو لینی سبحان اللہ کروان دیو تو یہ بندے تو آڑے کو بولے ہی نہیں تو بھی عزت دا معاملہ اچھا بولو سبحان اللہ دل کرتا تو آڑی آباد کے مدینے تے گنبد خضرا دا بوسا لے کے آنکھیں کملی والے اکھی دے کے آئیاں ادھی رات و رات گزر چلی تیرے غلام اجے بھی تیری راما پہ اڑے کرے اس حسین دا کی شان رضوی صاحب جڑا بھائی نبی دے موڑیاں تے بھائی نبی دے موڑیاں تے ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ چ وحی سناوا لگے سید العالمین نے فرمایا روز ادھر پیغام لے کے آنا کدے میرا بھی لا جایا کر اس کی یا رسول اللہ حکم ہوئے علامہ یوسف نبہانی فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم اللہ نے جبریل کو پیدا مصطفیٰ دی خدمت لے کے جبریل میرے آقا فرمایا جا جبریل میرے مالک کو پوچھ کے آ کہ یا اللہ تیرا حبیب پوچھ دے کہ کائنات چنگی جگہ کیڑی لگ دی تے منگی جگہ کیڑی لگ دی جبریل بڑے چائی گئے واپس آ کے عرض کی دی اللہ فرماتا چنگی جگہ مسجد تے بری جگہ بازار لگ دی میرے آقا نے فرمایا جبریل ایک ہی حالت بنائی رنگ اڑیا بال بکھرے حال بے حال عرض کی یا رسول اللہ روز اللہ دا پیغام لے کے آندا سا نا اج پہلی بار تہاڈا لے کے گیا سا تے میں سدرا تے جا کے عرض کی یا اللہ تیرے محبوب دا پیغام لے کے آیا تیری یاد دا سنیہا لے کے آیا تیرے محبوبی دا میسج لے کے آیا حضرت کی کملی والے میں نہ ایک لگی آواز جبریل ذرا میرے میں میرے گیا لگی آواز ہور میرے آ جا ہور میرے گیا اللہ فرما ہور میرے آ جا آج اللہ نے نہ قریب لا لیا میرے سے اللہ کے درمیان 70,000 پردے رہ گئے او تے چلی جا تے ویکھیا جڑی میری برداشت تے کوئی نہیں نوجوانوں جڑا نبی دا پیغام لے کے جاوے تیرا بڑے انہاں موڑیاں تے جاوے اس حسین دی عظمت نو کون بیان کرے میں ایک شعر پڑھن لگا ہاتھ او بندہ کھڑا کرے جن نے ہمیں نیت کر کے کہ میں ذکر حسین کرے چلے بھائی جن نے میرے نال رل کے پڑھنا بس دو سیکنڈ ہاتھ کھڑے رکھا جو میں ویکھنا بلا ہاتھ کھڑا کنے نہیں کیتا اچھا چلو نیچے کر لو تھوڑی مہربانی شاہ جی ہو سکتا میرے بعد کو توانو رضوی صاحب کی بنا لو پوچھ لو یاسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے میری ملت دے نوجوانوں میرا کوئی فائدہ نہیں میں ایک ذکر حسین کرنا میری سائیاں میری ڈیوٹی لگائی اللہ کرے میرے پترہ میری نسلہ دی ڈیوٹی جاری لگے مگر میرا دل کردہ تسی رات گزارن آئے ہو سفر کر کے آئے ہو پیسے خرچ کر کے آئے ہو وقت نکال کے آئے ہو خالی تسی بھی نہ جاؤ یاجیو مصر دی منڈی لگی تے رش بڑا تے مائی وڈیری دی وچ موڑیاں نو پہ آکھے وے موڑیو ہٹو وے بچو وے رستہ دیو ایک منڈے پوچھا ماں کدھر کہنے لگی سنے یوسف پہ وے کدھر کیا بے کدھر پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدر نہیں تے منڈا بول کے کہنے لگا اما شاہ مصر دا تل خزانہ تے تل گئی دولت ساری مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرما دے شاہ مصر دا تل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری کہنے لگا اما ترازو دے ایک پلڑے چی یوسف تے ایک پلڑے چی عزیز مصر دا تل خزانہ رکھیا گیا تے خزانہ مک گیا تے یوسف والا پلڑا بھاری ہے تے یوسف تے خزانیاں تے نہیں پہ بے قدا کہ تو کد تو خریدا نہیں تے مائی کہنے لگی پتر میں گھر بیٹھی تھی اعلان سن کے آئی ہیں یوسف کو ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے پتر میں ساری لے آئی ہیں تے منڈا کہندا ماں تیری ساری دولت ہے کہ نہیں تے کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں میں ساری لے آئی ہیں انہیں آکھیا مائی یوسف کے اٹیاں تے ویکھ دے نے
تے میں رو کے آکھیا یوسف تے اڈیاں تے نہیں وکدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دا نام آوے گا نا جتھے خزانیاں والیاں دا نام آوے گا وچ اڈیاں والیاں دا نام تے آوے گا کہ میں اس تو ہاتھ کھڑے کرائے نا میرا دل کردا ہے جدو قیامت نو انہاں قطراں دا ذکر ہونا ہے وہ جڑے کربلا چ حسین دے نام تو شہید ہو گئے یار وچ ساڈا اڈیاں والیاں دا نام تے آوے گا حسین کر دے گے ان ہاتھ کھڑا کر کے میں کہنا خیر البشر کی آنکھ کا تارا جدو کہا میں نا تارا جڑا حسینی ماں دا پتر ہے اسی ہے ہی حسینی ماما دے پتر وہ ہاتھ چوکے نعرہ مار کے آکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جے تارا ہاتھ جوڑ کے قرض کرن لگا میں نہ بھی پڑھو تے پڑھ جانا زندگی گزر کے کریم دے جوڑے اندر صدقہ پڑھ دیا پر کیوں کہہ رہے ہیں سارے پڑھو ساڑھے دروازے رضوی صاحب سویرے آوے نا مجھتا تو کہندہ گھر والے تیری خیر ہوئے اور نہ توجہ کرے تے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے اور نہ توجہ کرے تے کہندہ تیرے بچوں دی خیر ہوئے آباد گدا رونقے دربار کریم او گداواں دی کم ہوندا سخیاں دے بوئے جا کے آوازاں تے رونقاں لا دینا اسی آیاں سخی دے بوئے تے میرے بابا جی تاجدار چودہ شریف فرماتے ہوندے نے کسے سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے کہ منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے اپنے بوئے انہوں لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئے تو خالی نہیں بھیج دے آؤ ذرا پوچھئے ربا جے تیرے کولوں منگنا ہوئے تیرے جو سخی کوئی نہیں کہ اللہ فرماتا ہے جے تو آکھنا ربا تیری خیر ہوئے کہ اللہ فرماتا ہے اللہ خیر اللہ فرماتا ہے میں اللہ آپ ہی خیر ہوں اے آکھے ربا تیرے کاروبار دی خیر تو فرماتا میرا کاروبار کوئی نہیں تے جے نقل کفر نہ باس جے کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر تے اللہ فرماتا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے یاد تیرے کولوں کیویں منگنا ہے اللہ فرماتا ہے میرا ایک یار ہے او تے بچیاں دی خیر مانگدا میں جو مانگے گا وہی عطا کر دے گا ہن جیڑا آیا نا میرے نبی دے بچیاں دی خیر مگر او نالے سید زادے آگے ماشاءاللہ جی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق حضرت فخر السادات پیر سید محفوظ حسن شاہ جی قبلہ دامت برکاتوں پر آپ دی تشریف آوری ہوئی جی دل دی عطا گرائیاں سید علی شاہ جی قبلہ آپ تشریف فرماوے میں تمام سادات پاک کو ویلکم کر رہا ہوں سید زینت علی پور سیدہ شریف میں تشریف لائے پیر سید محفوظ الحسن شاہ صاحب میں خوش آمدید پیر سید اللہ شاہ صاحب میں خوش آمدید کہنا اچھا بھائی ہون شاہ جی نے دسیا جی اسی ذکر حسین کی میں کرنے لگے تھا توجہ ہے سارے نہیں میرے بال خیر البشر کی آنکھ کا تارا سارے نہیں بولے تارا سارے مل کے میرے نال پڑھیا خیر البشر کی آنکھ کا نوجوانوں ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے جنت بھی دوزخ نو کہے گی نہیں دوزخ نمرود تیرا تے ہمارا حسین ہے فرعون تیرا تے ہمارا حسین ہے لاڈاں دا پلے لاڈاں دا پلے
نبی دی زبان دے چوسے لے کے پلٹوا جدو آئے نا کربلا دے میدان 6 مہینے کا اصغر ہو دے پترا دے منہ چوم کے سویرے کما تے جان والے سارے دے سونے نے پر کسے دے ایڈے سونے تے نہیں جڑے حسین دے پتر سونے سے کسے دے ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے سے 6 مہینے کا گلاب دے پھولنا نازک پتر ہوئے سید 15 صدیاں بعد ایڈے سونے وہ جڑا حسین دا لال ہو گیا تے پتر دے حلقے جو تیر لگیا تے میرے امام نے زور لگا کے شاید جب تیر کھچیا نا تے تیر دے نالی گلے دی رگا بھی بار ہو گئی سکینہ تو دوپٹہ سے کرتے چیرے تے لے کے دیکھے تے میرے امام خیمے چ لگے نکی جی سکینہ دوڑ کے ویل چوکے کدے خیمے چ در جاوے تے کدے در جاوے سیدہ زینب فرماتی ہے سکینہ کی پہ کر لی نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی پھوپی اماں تین راتاں دا پیاس نہ ستا نہیں تھی موتا سی نا ابو پانی پلا کے لے آئے تے ویکھ کے سکون نال سو گیا لوڑی پہ دینی اٹھ کے روئے نا میرے امام علی مقام نے سکینہ کو اصغر لیا تے سینے لا کے فرما دے سکینہ انہیں ہن کبھی بھی نہیں ہونا متھا چوم کے فرما دے اصغر میں سویر دی کسی دی خبر نہیں بنا سکیا سارے اندر ٹکڑے ہو گئے تے میں جان دیا تیری قبر نہ بنا جا میرے امام نے اصغر کربلا کی اپنی ریت لٹا کے ایک نکھی جی قبر بنائی تے قبر وال ویکھیا تے ایڈے سونے پتر نو ایڈی کرب ریت رکھن دا جی نہ کرے تے قبر وال ویکھ کے فرما دے نہیں قبرے حسین تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا میں اپنا کلیجہ رکھ کے چلیا میرے امام نے پتر اٹھا کے کربلا کی تپتی ریت رکھیا ایڈی گھرم ریت ایڈے سونے پتر تے پاواں دا جی نہ کرے میرے امام نے ماتھا چوم کے فرمایا اصغر قبر چ کلیاں ڈر کے روئی نہ نہ تیرا بابا قبر چ تیرے پیچھے پیچھے پیا ہونا میرے امام نے نکھی کی قبر بنائی تے اٹھ کے جھولی جھاڑ کے مدینے والے کے فرما دے ان الطیاری حسابا یوما الی ارض الحرم بلغ سلامی فی روضۃ فی النبی المحترم فرما دے ہوائے جو تیرا مدینے چ گزر ہوے نا تے میرے نانے نو میرا سلام کہہ کے آکھی سونیا تیرے میرے وعدے پورے ہو گئے اب ایک نہ سونے تو میرے تو ایک پتر قربان کی تسی کربلا جو میں تیرے تو ساری قربان کر دیتے ہیں میرے امام نے کیڑی قربانی جڑی کربلا دے میدان چ نہیں دیتی صرف اس واسطے کہ تو ہاڈے تے میرے تک نبی دا کلمہ پہنچ جاوے تو ہاڈے تے میرے تک مسجد پہنچ جاوے تو ہاڈے تے میرے تک اذان پہنچ جاوے حسین نے سب کچھ لٹا دیتا سب کچھ لٹایا والو باری سارے ٹر گئے اور بار حسین دا آیا ملت دے نوجوانوں جب میرے امام خیمے چ نکلنے لگے نا اچانک خیمے چ آواز آئی حضور تو انو امی دا واسطہ اجے نہ جایا مڑ کے دیکھا کہ آواز کی دی حضرت ام رباب فرمایا رباب کیوں بلائے اس کی حضور سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی نو ہوش تیہاں والے بیٹھے اور 7 سال دی بچی سی میرے امام دی بڑی لاڈلی تے مدینے دی تے کائنات دی شہزادی جی میں دکھ کدے بیٹھے نہیں وہ بچی شادی مدینے اور ٹوری تے مکے آئی پر وہ نہیں روئی وہ بچی نے مکے تو سفر شروع کیتا تے کربلا دے میدان تک آئی وہ بچی نہیں روئی 7 محرم نے پانی بند ہویا پر وہ نہیں روئی 10 محرم رو دے سامنے سکے چاچے دے بازو کٹے گئے پر وہ بچی نہیں روئی وہ دے سامنے دے اکبر ورگے ویر دی لاش کے گھوڑے دوڑ دے پر بچی نہیں روئی خالی پا گھوڑا بے کے ماں نو تے کش آ جاندہ ہے پر وہ بچی نہیں روتی کہ انہوں پتا سی میں ابو دی لاڑ لیا میں روئی کہ میرے بابا رو پڑھنا وہ بچی نہیں روتی کہ میرے ابو نہ کدھرے رو پر جب بابا ٹوئے نا کہ سکینہ دے سارے سبب دے بندن ٹوٹ گئے وہ بچی چیخ مار کے ماں دی گولی چڑی گئی میں لاہور دے کے دوڑتے جوان بچی بے ہوش ہوئے لوگ پانی پہ پلاندے سن میں پوچھا کی ہو جاتے کہنے لگے آسی صاحب یہ ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد ہونے تے بچی بے ہوش ہو گئی اکھا دیئے تیرے باپ نے تے 2 سال بعد آ جانا او کی میں روئی ہوگی جو پتا سی بابا آنے ہی کوئی نہیں میرے امام سکینہ نے گولی چلا کے تے تسلیاں دے کے فرما دے اٹھ سکینہ بابا ٹور چلے ساری زندگی بابا بابا کریں گی بابا نظری نہیں ہونے اے دینا بیٹھیاں نہ پوچھو انہاں دینا نو پیواں تے ماں نہیں کو بکھرے جو ہو دے یار بڑی گزری بیٹی پامیں چھوٹی ہوئے پامیں جوان ہوئے ویروں تو کپڑے نہیں مٹے مگ دیا بڑھے باپ نو کہہ دیا مجھے کپڑے لے دے کہ تیاں نو پتا ہوں گا ویر انکار کر لیں جنہیں باپ تیاں نو کھلے نہ نہیں کھلے تیاں دا مان باپ ہوتے آج بھی کو بھائی اپنی بہن چھڑک مار دے تھے اور دینا جب باپ تڑپ کے کہندہ خبردار میری دھینوں کو چھڑک نہ مارے یہ تو آدھا کچھ نہیں کھا بھی ہے پیو بجے چھوڑتا
اس ویلے تیاں دے مان پیواں دی ذات تے بد جاتے یار ایتے پوچھ کسے یتیم کو باپ کی ہوگا کو کسے دے بچے نو تھپڑ مارے جو کہنا میں ابو نو دساں گا تے یتیم نو کو مارے تے یتیم تے ایری نہیں کہہ سکتا میں ابو نو دساں گا وہ کنو دسے جیسا باپ ہی نہ ہوئے باپ بچے نو بازار لے جاوے تے بچے نو بازار چلو دے یہ لگ رہا کہ سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرے ابو نے میرے سارے لے دے پر جیسا باپ ہی ٹھول جاوے وہ یتیم کی دے موبائل بیکھے سکینہ نے دیکھا بابا جا رہے ہو بے ہوش ہو گئے میرے امام گودی چلا کے سکینہ نے ہوش کرا رہے اور سکینہ نے ہوش نہیں آ رہے شیمہ آوازہ دے کے بلا رہے حسین باہر آ سکینہ نے پھپھو دی زینب دی کوچ رکھ کے فرمایا میں چلیا میری سکینہ نے روٹ نہ دے بجے گھوڑے تے بیٹھے تے گھوڑا ٹوٹ دائی نہیں فرمایا کیوں نہیں ٹوٹ گیا اس گھوڑے موڑ کے خیمے پر بار بار ویکھا تے میرے امام نے سواری تے بیٹھ کے اس طرح کر کے خیمے پر ویکھا نوجوانوں کے لیے جا پھٹ جاتے میرے امام دی بیٹی سکینہ میں ہوش آ گیا اور سید زادی پردے چکے نہیں نکل سکتی انہوں نے خیمے بھی ہوتے چکے کے ہاتھ سے جوڑے سکینہ رو کے بھئی آخری ہے بابا یہ جہن آ جائے بابا سکینہ مر جائے گی کھلے آتی جو آنے کے گاڑی ہے بیٹھ پڑ جائے جہن آ جائے جیسے بابا رج کے بیٹھئی
نو روندیاں چھڑ کے کربلا انہاں کو سوکھا کر حضرت جی اسی ازور دی نماز پڑھ جائیے تے اثر ویلے گھر آ جانا شاہ جی اسی اثر پڑھ جائیے تے مغرب ویلے گھر آ جانا اسی مغرب پڑھ جائیے تے عشاء ویلے گھر آ جانے وہ قدرت نو مطلوب سی کوئی ایک انجدہ بھی سجدہ کرنا آوے جڑا آوے پر مڑ واپس کرنا جاوے نبی دے سجدے تے سوار ہونے والے آکھیا ربا وہ سجدہ میں کراں میرے نبی نے فرمایا ہر انسان قیامت نو اس حالت چ اٹھے گا جڑی حالت چ مریا سی کہ ہر کسی قیامت دا منظر ہوے گا لوگ قبراں چ اٹھن گے حسین سجدے چ